میری دھی دے دورہ نوروں دا رہی ہے. ضروری نہیں ہر بندہ مجلس جاوے تو دی اکھ بستی ہے. تو ہائے بھی کرے سے دھی علی دیا تیرے حق کی دعا کرے سے لے جھولیاں پھیلا. میں تیرے واسطے کوشش کرے نہ ہنج پھلدا رومنا ہر بندے اپنے نصیب نالے. ماتمی حسین دا منگی کر لوگے دوبارہ تشال جگتے آبے بارواں ماتمی حسین دا منگی کر لوگے دعا تشال جگتے آبے بارواں اللہ تھوڑی زندگی کرے میں آسانی نال دو بیان منگی کر لوگے دعا تشال جگتے آبے بارواں وطنا تو روند ٹورے کیوں تس بہن تے بھیرا. بھلا ہوئے بسم اللہ کرا. کربلا جنگ لئی ہوئی ظلم ہویا ہے. میں آدھا ظلم تو وڈا ظلم ہویا ہے. جنہوں نانے مارنا انہوں ترائے وار ماریا نے. بھلا ہوئے ہایا زادار دی نکلنی چاہی دی آئی. جیڑا مانو مان آئی سڑ سکدا انہوں ترائے وار ماریا نے. آپ سو جڑے لڑ سکدے آئے انہوں نو کتنا مرے دے رہے. میں صدقے ہو جاواں بھلا ہوئے تیری نسل آباد ہوئے. ہاشمیہ چو سب تو زیادہ جناب عباس نو ماریا نے. مستورہ چو سب تو زیادہ علی دی علی ادھی نو ماریا نے. کس واسطے ماریا نے؟ ایک دا چہرہ علی دے نال رلدا ایک دا لہجہ علی دے نال رلدا. او پتر دے ہاتھ کب کے ماریا نے دھی دے ہاتھ بن کے ماریا نے. پتر نو ایک شہر چماریا نے دھی نو چھتری شہرہ چماریا. صدقے امیر ہو بندہ جڑا ہائی نہیں کر سکیا. چلو ایک بین اور پڑھ دا. ہاشمیہ چو سب تو بلند کا دائی جناب عباس دا. عربی گھوڑے تے سوار ہوئے نا پیر زمین دے نال لگ دے آئے نا. جہندہ ہاشمیہ چو کن بلند آئی کبار کربلا اصغر تو چھوٹی ہے. صدقے ایک قبولیت ٹائم ہے. دعا دی قبولیت ٹائم ہے. جھولی پھلاوے یہ سوال جناب سجاؤ تے کس بندے کی دا مولا توڑے چاچے دا کن بلند آئی کبر چھوٹی کیوں ہے. امام رات رو کے فرمایا جدہ بن بازوان دے میرا چاچا ویل تلت ہے. جب تک لبداری ہے مسلمان مرے دے رہے. فرمایا یارہ محرم نو میں گلے دائے میں نے چاچا لبدانا. صدقے بین پڑھ دا. آدھا پیو نہیں لو لکھ فوج دلہ داغازی کو چوب شبیر دکھا گئی. تیوں دی موت علی دیا دھیاں دیکھ پال وچ مار. اور ماتم کار دی بھی علی دیا دھیاں چاہ دیا ہے نا. میں صدقے ہو جاواں دھیاں بطول دیا تیرا پرسہ قبول فرما میرے. بسم اللہ کرا. کہ اگر اجازت دیو میں 70 تبدیل کر کے پڑھا. ایک درویش فقیر سیدی 70 نہ کیا 9 لاکھ بھامے 9 زمانے ہوئے نا ابا عظیم تو نہ ہلاندہ. نہ کیا آئی دے بعد 70 اج پڑھے ہیں. نہ کیا نا کل کائنات تو لاندہ غازی کو چوب شبیر دکھا گئی. تیوں دی موت علی دیا دھیاں دیکھ پال وچ مار. صدقے آباد روے. آدھا بیاؤں دی 32 سال کل میں لدوا باسیوں ایلے مل پا گئی. کدا جدا سین رکیا تو پہلے یوں دی لاش تے آلیا. آدھی آئی آدھی جاگ میری چادر لہ گئی ہے. بسم اللہ کرا. آباد روے. چلو ایک وین اور پڑھ دا. بازو قلم ہو گئے مشکی تیر لگیا.
مینو ممبر دی قسم جویں مشک چوں پانی لڑدا گیا غازی نال نال مکدا گیا ایک بے غیرتی او جتیر مارے جڑا غازی شہنشاہ دی سجی اکھ لاکھی مینوں انصاف دے نال دسو بندہ موٹر سائیکل تے سوار ہوئے جابر شاہ جی اکھ دے وچ ریت ذرہ چلا جاوے تنکا چلا جاوے بندہ سواری رکیندے ہاتھ دے نال ریت ذرہ کڈھیندا مینوں علم ابا دی قسم جدا غازی دی اکھ وچ تیر لگے بازو نال کوئی نہ ابا تیر نو کڈنا سے گھوڑے دی گردن نال کئی لے سر نو سجے جھٹکا دے دے کئی لے کھبے جھٹکا دے دے جدا غازی دی اکھ جو تیر لے نکلیا عباس رکابہ چو پیر کٹھین اجازانو آدھے بھی تیر پایا یہ ایک بے غیرتا جندے ہاتھ جوزنی گردہ عمر ابن سعدہ دے ماریو زینب دمانے ماتم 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 تیرے مدبج ماتم جائے دے بسم اللہ کرا ظالمہ دے مار ایو علی دیاں دھیاں دمانے ایڈے زور نال گرز لگ گئے غازی دین تے سمل نہیں سکیا گھوڑے دی دین تے کئی لے سجے ڈولوے دے کئی لے کھبے ڈولوے دے عباس مولا نے اپنی وفادار سواری نہ ہولے گل کی دیئے سیدہ دے گھوڑا سیدہ دے غریب دیا سی پانی پانی بچے کوئی نہیں سوار بازوان دی ٹیک دلا دل میرے بازو ہن کوئی نہ بھرا بھرا دی کمر دا زور ہوندے سامنے ٹیک ٹپے تے کھڑے زہرا دلال سیدہ دے میں اوکھا لاسا منو بھرا اوکھا لاندا نہ ویکھے سیدہ دے جتنا جلدی ہو سکتے ہی منو ہجوم آلے پاسے من لہا عباس مولا دی وفادار سواری ہجوم دے پاسے رخ بدلیا ہے امام پھرا درادا سمجھے زہرا دلال ٹپے تے جھن پے میں جو بیرانو سن مار کے آدھے رک وجی عباس پھرائے نسدہ نہیں میں کور آئے اکے مرضی گئی مکا سار دباتا ٹھہر بھائی رومن دے جی بسم اللہ کرا